شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے والآسماں پیر وانگو کمر کر کے ٹکڑے بخا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا ان میں بلا تاخیر گلدستے دے امیر خطیب اسلام خطیب پاکستان حضرت مولانا قاری شہادت علی عثمانی صاحب میں دعوت دینا آن اور تفصیلی خطاب فرمان فضیلت الشیخ حضرت مولانا قاری شہادت علی عثمانی صاحب بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم حسن دا بابا وی کمال سونائے حسن دا نانا وی کمال سونائے حسن دا نانا وی کمال سونائے حسن دا بابا وی کمال سونائے نبی تے حیدر دی سونی جوڑی عدلا تو بابفا قسم خدا دی دعا جہانا علی نبی دا ہے بھرا دمادی رشتہ وی کمال سونائے حسن دا بابا وی کمال سونائے حسن دے نانے دی زندگی دی قسم خدا اٹھامدا حسن دا بابا اسد اللہ لقب پیارا ہے پامدا دمادی رشتہ وی کمال سونائے حسن دا بابا وی کمال سونائے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی وحدائی اکتائی تنہائی بادشاہی شہنشاہی اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے خاص بے شمار انگن درود و سلام امام الانبیاء امام کائنات امام اعظم امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پہکر حسن و جمال صاحب شرف و کمال شیمہ دے ویر جگہ دے پیر رب دے حبیب خاتم النبیین پیغمبر جناب محمد الرسول اللہ تھوڑی تھوڑی ہمت کرو صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے ہون دوستو بھائیو بزرگو عزیز ساتھیو آج دا اے پروگرام گلدستہ خطبہ اسلام پاکستان و مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے زیر تمام ہو رہے اور اس باجدے پروگرام دے میزبان برادر مکرم حضرت مولانا قاری محمد کیسر سلفی صاحب دعا کرو اللہ رب العالمین کیسر سلفی صاحب دیاں احباب جماعت دیاں محنتاں کوشاں کاوشاں اشتہار بنان والے تعاون کرن والے کھانا بنان والے تساں احباب سماعت کرن والے اللہ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول فرما کے دنیا آخرت دی نجات دا ذریعہ بنا کہہ دیو آمین میرے تو قبل گلدستہ خطبہ اسلام دے معزز خطابات خطابات سماعت فرما چکے ہو
میرے جیسے طالب علم دا بولنا مناسب نہیں، لیکن میں اپنا حصہ پاواں گا۔ میرے معزز علماء دے حکم تھے جتھے محمدی صاحب نے گل چھڈیے اتھوں اگے شروع کر کے آپاں دو تین گلاں کرنیاں نے۔ نبی علیہ السلام دے صحابہ کون صحابہ؟ میرے پیغمبر دے جان نثار صحابہ، میرے پیغمبر دے وفادار صحابہ۔ صحابہ دا اٹھنا بھی آلہ، صحابہ دا بیٹھنا آلہ، صحابہ دا قیام آلہ، صحابہ دا سجدہ آلہ، صحابہ دا رکوع آلہ، صحابہ دا بدر آلہ، صحابہ دا احد آلہ، صحابہ دا خندق آلہ، صحابہ دا حنین آلہ، صحابہ دا خیبر آلہ۔ میرے نبی دے صحابہ 1,44,000 دے کم و بیش صحابہ دی تعداد۔ جناب ابو بکر صدیق تو لے کے میرے نبی دے ہر صحابی تک، ہر صحابی دی عظمت، مقام، شان، مرتبہ اللہ نے بلند فرما دیتا۔ میرے نبی دے صحابہ دے اندروں اللہ نے بدر والے 313 صحابہ نو بڑا مقام دیتا۔ 313 دے اندروں میرے نبی دے 10 صحابہ جنہاں نو عشرہ مبشرہ کہا جاندا ہے، بڑی شان ہے، بڑا مقام ہے۔ انہاں 10 دے اندروں میرے نبی دے 4 جان نثار ایسے جنہاں نال میرے نبی نو بھی محبت، میرے نبی دے نال بھی بے حد محبت، میرے نبی نال رشتہ بھی قریبی۔ 2 میرے نبی دے سسر لگدے نے، 2 میرے نبی دے داماد۔ جناب ابو بکر صدیق دی بیٹی میرے نبی دے گھر اندر سیدہ عائشہ صدیقہ، جناب عمر دی بیٹی سیدہ حفصہ میرے نبی دے گھر اندر، جناب عثمان دے گھر اندر میرے نبی دیاں 2 بیٹیاں، جناب علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ، انہاں دے گھر اندر میرے نبی دی سب تو چھوٹی بیٹی کون؟ علی ہے۔ آپ دی کنیت ہے ابو الحسن، ابو تراب، لقب ہے حیدر۔ آپ دا نام کیا ہے؟ علی بن ابی طالب بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف بن قصی بن کلاب بن مرہ بن کعب بن لعی بن غالب بن فہر بن مالک بن نصر بن کنانہ بن خزیمہ بن مدرکہ بن الیاس بن مصر بن نصار بن معد بن عدنان۔ کون؟ علی میرے نبی پاک دے سکے پتریر سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ۔ حضرت علی دی عظمت دے بارے 2-4 گلاں کران گے۔ اللہ سانو نبی دے صحابہ نال سچی محبت نصیب فرمائے۔ میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اینج نہیں پنڈی چیری والے ہو، سید والا دعانے والے ہو، ہیبو کا ٹھٹا دعانے والے ہو، کھرٹا کھرلا دعانے والے معزز مہمان ہو۔ میں جدوں بھی نبی پاک علیہ السلام دا نام اس میں گرامی لواں گا، وسہاد مکھڑے والے دا نام آوے، واللیل دیاں زلفاں والے دا نام آوے، علم نشرہ دے سینے والے دا نام آوے، والعصر دے زمانے والے دا نام آوے، یاسین دی سرداری والے دا نام آوے، تاہا دی پیشانی والے دا نام آوے، قد نرا تقلب وجہک فی السماء دیاں ادامہ والے دا نام آوے۔ تھوڑا جا زبانو حرکت دینی پے گی، نبی پاک دا نام سن کے درود پڑھنا پے گا۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں بولے، یہ بڑا بلان دا والا ہوں دا ساڑا کامی ہوئے۔ اوہ لوگ جان دے ویکھ کے صورت تیری تے جاندارے لوگ جان دے، لوگ جان دے ویکھ کے صورت تیری تے جاندارے لوگ جان دے۔ روایت کریندا کہ جابر سہارا میں ایک راتی ڈٹھا محمد پیارا، چنو چودویں سی تے کوئی ستارہ، میں دوہانوں ویکھاں دوبارہ، خدا دی قسم جان مدم دے سے آیا، محمد دا چہرہ سونا نظر آیا۔ لوگ جان دے ویکھ کے صورت تیری تے چاند تارے لوگ جان دے۔ مدینے دی مٹی دوائی تو وعدے، سونے دی نوکری شائی تو وعدے، اسی لڈواں شڈواں دے شوقین کوئی نہیں، ساڈے مدنی دنائی مٹھائی تو وعدے۔ لوگ جان دے پڑھ لو لوگ جان دے
ویکھ کے صورت تیری تے چان تارے لک جاندے عبداللہ یاسین آئے بڑی محبت نال فیصلہ آباد میرے بھائی مولانا نفر صاحب آئے نے مولانا ابو سر آئے نے ڈار صاحب بڑی محبت نال پیار دے نال آؤ میری ملت جوانو اللہ رب العالمین نے اعلان فرمایا محمد الرسول اللہ محمد اللہ دے رسول نے والذین معاہ تو مراد میرے نبی دے نال نال لین والے میرے نبی دے صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین علامہ ابن کثیر ہے مولا نے لکھی آوے محمد الرسول اللہ محمد اللہ دے رسول نے والذین معاہ تو مراد جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو نبی پاک دے ہر ٹائم نال نال رہن والے اشداء علی الکفار تو مراد جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نو رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون جناب عثمان غنی رضی اللہ تعالیٰ نو جناب علی المرتضی کون علی حیدر قرار علی شیر خدا علی میرے نبی دا دیوانہ علی میرے نبی دا پروانہ علی میں بدر والے صحابہ اندر نظر مارنا وا مینوں صفا دے اندر جناب علی کھڑے نظر آندے نے میں نظر مارنا وا حدیبیہ والے صحابہ دے اندر جناب علی کھڑے نظر آندے نے میں نظر مارنا وا خیبر اندر جناب علی کھڑے نظر آندے نے میں نظر مارنا وا میرے نبی دے شراب بشرا صحابہ دے اندر تے جناب علی نظر آندے نے میں نظر مارنا میرے نبی پاک دے 4 خلیفہ دے اندر مینوں سیدنا علی نظر آندے نے اوے کون علی ہے علی دا اٹھنا بھی آلہ علی دا بیٹھنا بھی آلہ علی دا قیام بھی آلہ علی دی فجر آلہ علی دی ظہر آلہ علی دی مشر آلہ علی دی مغرب آلہ علی نے جس نبی دا کلمہ پڑھیا نبیان دے امام پیغمبر علیہ السلام نے علی دے گھر اندر جڑی بیوی آئی ہے جنتی عورتاں دی سردار علی نو جڑے رب نے لال دیتے نے او جناب اعلیٰ جنتی جواناں دے سردار نے اوے ویکھے جا کے اندر بڑے بال سونے ویکھے جا کے اندر بڑے بال سونے نہیں بال کوئی علی دے بال ورگا اسواری بنن جی نبی پاک میرے اسواری بنن جی نبی پاک میرے نہیں لال کوئی علی دے لال ورگا اوے کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدانی حسین دے انداز ورگا اوے 72 کٹ گئے شکوا نہ کرے حسین صابر کوئی نہیں حسین دے نال ورگا اے میرے محبوب پیغمبر علیہ السلام نے اے میرے نبی پاک علیہ السلام کو صفاتے نے اوے جناب پنڈی چھری دے اوباسیو ادھا گرتوں آنے والے موجز مہمانوں امام کائنات نے کوئی صفاتے لوگانوں جمع کیتے میرے نبی نے فرمایا مکے والے ہو میں تو اڈے اندر 40 سال دار تھا گزار چکے ہاں انہوں دسو نہ سچا پایا جے کہ جھوٹا پایا جے اے سارے بھائیہ کا زبان ہو کر کے آکھ دے نے آنتا صادق آنتا امین سونیا تسی سچے بھی ہو تسی امانت دار بھی ہو آج اسی قرآن دے کاری بھی ہاں اسی نبی دے حدیث دے پہرے دار بھی ہاں ایک دن دی گارنٹی نہیں دے سکنے ہاں اسی 2 دنوں دی گارنٹی نہیں دے سکتے آج میرے نبی نے 40 سالاں دی گارنٹی دے دیتی ہے اوے مکے والے ہو کیویں دا پایا جے یہ سارے آندے نے سونیا تسی سچے بھی ہو تسی امانت دار بھی ہو میرے نبی نے فرمایا مکے والے ہو جیڑا سچ میں آج بولنا چاہنا وا اس تو بڑا سچ بھی آج تک نہیں سنیا ہوئے گا امام کائنات فرماندے نے لوگوں قولو لا الہ الا اللہ لوگوں لاد مناد عزا تے حبل نو چھڑ دے ہو ایکو رب دے پجاری بن جاؤ فلاح پا جاؤ گے کامیاب ہو جاؤ گے کوئی میرے نبی نو دیوانہ آخرے کوئی میرے نبی نو شاعر آخرے معاذ اللہ بڑے ہاں دے اندرو سیدنا ابو بکر صدیق اٹھے جو جناب غلامہ اندرو سیدنا زید بن حارثہ عورتان دے اندرو میری تیری ماں سیدہ خدیجہ الکبریٰ ایک چھوٹا جہا بچہ اٹھیا لوگانو پھلانگدہ ہویا آگے جا رہے ہیں میرے نبی دی انگلی پڑگڑی پکڑ کے آکھ دے رہے ہیں اشہد واللہ الہ الا اللہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ سونیا کوئی منے پاویں نہ منے علی نے مان کے وخا دیتا ہے ہوئی علی ورگا زمانے تے
کوئی دلیر بخا مینو اوہی تے جناب ابو بکر بھی دلیر نے، جناب عمر بھی دلیر نے، جناب طلحہ بھی دلیر نے، جناب زبیر بھی دلیر نے، خالد بن جناب ولید بھی دلیر نے، پر علی ورگا زمانے تے کوئی دلیر بخا مینو جنہوں اسد اللہ خود رب آکھے ایسا شیر بخا مینو علی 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 ورگا زمانے تے کوئی دلیر بخا مینو خیبر دا میدان ہوئے مرحب جے جوان ہوئے خیبر دا میدان ہوئے علی ورگا جوان ہوئے مرحب دے ٹکڑے کر لگی دیر ہوئے تب خا مینو علی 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 ورگا دمانے دے کوئی دلیر بخا مینو کون جناب علی المرتضیٰ نے رضی اللہ تعالیٰ نے میرے محبوب پیغمبر امام کائنات نو مکے والیاں نے بڑا پریشان کیتا وے بڑا ستایا مکے دیاں باسیاں نے اے میرے مصطفیٰ علیہ السلام نے امام کائنات ہجرت دے سفر تے روانہ ہون لگے نے امام کائنات نے جناب علی نو بلایا وے اے میرے نبی نے علی دے ہاتھ تے امانتاں رکھ دیاں نے امام کائنات نے فرمایا میرے علی جی اے مکے والیاں دیاں امانتاں نے انہاں امانتاں نو جدوں صبح دا سورج چڑھے گا اے مکے والیاں دیاں امانتاں واپس کر دے آ جے میرے پیچھے مدینے دے رستے دے روانہ ہو جایا جے ادھر سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے بسترے تے لیٹے ہوئے نے جناب علی آرام کر رہے نے اوے کون علی ہے جنہوں لیٹن واسطے بستر ملی تے میرے پیغمبر دا کون علی ہے جنہوں اوڑھن واسطے چادر ملی تے میرے مصطفیٰ دی ملی ہے اوے کون علی ہے جنہیں تربیت پائی ہے میرے نبی دے گھر اندر کون علی ہے جنہوں میرے نبی پاک نے مشن دے کے گلے آوے علی اچھیاں قبراں گرا دینا جڑے کہ جناب درخت شرک ہو رہا ہوئے اس درخت نو پاٹ دینا جڑا تو کھار دینا اوے کون علی ہے جڑا میرے نبی دے پچھوں مکے مدینے دا راہی بنے او جناب علی المرتضیٰ نے کون علی ہے فاطمہ دا شوہر علی ہے حسن و حسین دا بابا علی ہے جنہوں میرے نبی باکھن من کنت مولا علی فعلی مولا میرے نبی جنہوں آکھن جدا علی دوست ہے اندہ میں محمد دوست ہے جنہوں میرے نبی آکھن تو میرے واسے انجے جنہیں موسیٰ واسے انہاں دا بھائی ہارون سے انہوں جناب علی المرتضیٰ کھیا جاندہ بے اے جن میرے نبی سفر تے روانہ ہو گئے نے اے پنڈی چیری دیو باسیو آج بیان کرنا سوکھا وے گلاں کرنیاں سوکھیاں نے پر سامنے بوئے تے دروارہ لے کے لوگ کھڑے گھومن ادھر اندر بسرے تے لیٹے جناب علی المرتضیٰ گھومن اے صبح دا سورج چڑھے آوے جناب علی لوگاں دیاں امانتاں لٹا کے الغرض بات مکسر اے میرے نبی دے پیچھے جناب مدینے دے سفر تے روانہ ہو گئے نے جناب علی چل دے جا رہے نے مدینے دا سفر ہے اے نکیلے پتھر نے نہ جان دے ہو آج حاجی جاندے نے مکہ مکرمہ دے اندر جدو مکیوں مدینے دے راتے روانہ ہو جاندے نے 500 کلومیٹر دا سفر ہے آج حاجی سبان جاندے نے آج گڑیاں بھی بڑیاں سونیاں نے آج جناب اعلیٰ روڈ بھی بڑے آرام دینے پر بندہ جاندیاں تھاک پیندا جے میں صدقے قربان جاواں جناب علی چل دے جا رہے نے مولانا نفر صاحب امام کائنات دا دیوانہ علی جا رہے آوے انج نکیلیاں پتھراں تے چلدیاں جوتے مبارک ٹوٹ گئے نے علی دے قدماں تے چھالے بن گئے نے تے قدم پتھراں تے ٹکا کے میرے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اے چھالے پھس گئے نے پانی دی مسلسل پیاس دی وجہ تو ہونٹاں تے شکری آ گئی ہے انج چلدیاں مدینہ منورہ دے اندر اجے میرے نبی مسجد کوبا اندر تشریف فرمانے جناب علی گئے نے انج میرے نبی دے مکھڑے تے نظراں ماریاں میرے نبی نے فرمایا میرے شیر کی غال ہے عرض کر دینے سونے بڑیاں پریشانیاں دے سفر نے بڑے دکھاں دے سفر کر کے آیا میرے تے پاؤں بھی پھٹ گئے نے اے مسلسل سفر دی وجہ تو پر سونے محبوبا میں تو آڈے مکھڑے تے نظر ماریے اللہ نے میرے سارے دکھی دور کر دیتے نے
اتنے میں کیوں نہ کہہ جاواں بیلی دی اپنے یاراں دی فرمائش بھی پوری کر جاواں کہ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے ول آسماں تیر وانگو کمر کر کے ٹکڑے بخا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا او ختم نبوت سالار آیا نبوت دے بوگے نو خیمار آیا نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا پھرن پیر جگتے جو برساتی ڈڈیاں اوہ داوے ہزارات پگان وڈیاں پروڑا نو کلمے پڑھا کوئی نہیں سکدا پروڑا نو کلمے پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا میرے توڑے پیرو مرشد امام کنا جناب محمد اچھی کہہ دیو جناب محمد صلی اللہ علیہ وسلم میں چاہنا تسی بیٹھے رہو میں نبی پاک دا نام لواں ایک بارہ درود پڑھو گے صحیح حدیث میرے نبی دی 10 گناہ اللہ معاف کرے گا 10 درجے بلاندے کرے گا اللہ 10 رحمتہ کرے گا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آخری گلہ نے میری ملت دے جوانو پنڈی چہرے دی عباسیو مولانا کیسر سلفی دی دعوت آنے والے معزز مہمانو اگے پیانا سے میں تھکیا کو نہیں آدھون اٹھ کے ناس پیائیں ہیں یاریاں اٹھانا لا کے دروازے نکے نہیں کری دے میری ملت دے جوانو امام کائنات علیہ السلام نے ادھر میرے نبی مکہ مدینہ منورہ دے اندر نے ادھر مکے والے آنے پیاری کالی لشکر نہ لے آوے میرے نبی پاک علیہ السلام دے گول آ رہے نے جنگ کرن واسطے آ رہے نے مدینے اندر فصلاں تیار نے میرے نبی پاک علیہ السلام نے صحابہ نو جمع کر لیا صحابہ دے اندر میرے نبی پاک مشورہ کر رہے نے میرے صحابہ اے مدینے اندر فصلاں تیار نے جڑی سیٹی جی ہوندی ہے نا بزرگو سیٹی جی اے بندیاں دے کناں اندر پوندی تاں ہی بندے اٹھے تھوڑی جی سیٹی مٹی کرو میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ امام کائنات علیہ السلام نے مشورہ کیتا میرے صحابہ مدینے اندر فصلاں تیار نے بالکل چھاڑ دیتا یہ کام سا چکن لگ پیا تھوڑا جی کھولو امام کائنات علیہ السلام نے میرے نبی دے صحابہ مشورہ کر رہے نے عرض کر دینے سونے مدینے اندر فصلاں تیار نے جان دے ہونا جڑے زمیندار ہوندے نے انہاں دیاں فصلاں جدوں تیار ہوندیاں نے اے تسی بھی زمیندار بیٹھے ہو ساڈے بڑے بڑے منصوبے ہوندے نے اے جناب اعلیٰ فصل تیار ہو گئی ہے اپنے بچیاں دی شادی کراں گا اے فصل تیار ہوئی ہے میں عمرے واسطے جاواں گا اے فصل تیار ہو جائے گی میں جناب اعلیٰ ٹریکٹر خریداں گا میں اپنی پیاری واسطے سولر پینل لواواں گا اے میرے نبی دے صحابہ کرام عرض کردے نے سونے اے مدینے دیاں فصلاں تیار نے اگر اسی جنگ کران گے مدینے اندر اے جناب فصلاں خراب ہو جان گیاں اے 6 مہینیاں دی محنت ہوندی ہے زمیندار دی میرے نبی پاک علیہ السلام دے صحابہ نے مشورہ کیتا مدینے دے 4 چوفیرے خندق کھودی جاوے ایک لمبا تے چوڑا ٹویا کھودیا جاوے اس ٹویا کھود کر کے تاکہ مکے والے آن گے اتھو ہی واپس مڑ جان گے یا مدینے تو باہر ہی جناب اعلیٰ جنگ ہو جائے گی این میرے نبی دے صحابہ خندق کھود دی گئی ہے انہاں دے اندر ایک جوان آیا وے ایدہ نام عمر بڑا دلیر بندہ وے ایکو بندہ 100 بندے دا مقابلہ کرن والا این جدوں آ گیا نا مدینے دے اندر اس خندق دا جائدہ لے رہے ہیں اس خندق دا جائدہ لیندیاں ایک جگہ تو بڑی جرت دے نال گھوڑا پار کیتا وے این مدینے اندر داخل ہو گیا وے با آواز بلند آخدے او محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تیرا کوئی ساتھی ہے تے لے کر گیا میرے نبی دے کول جناب علی بیٹھے نے اٹھے نے تے میرے نبی نے فرمایا او میرے شیر بیٹھ جا جناب علی بیٹھ گئے نے عمر نے دوبارہ صدا لگائیے جناب علی اٹھن لگے نے میرے نبی نے فرمایا علی بیٹھ جا تیجی مرتبہ صدا لائیے میرے نبی نے فرمایا علی اٹھ کھڑا ہو جا جناب علی کھڑے ہوئے نے میرے نبی نے فرمایا
فرمایا علی ٹھہر جا. انج میرے نبی نے اپنی پاگ اتاری ہے جناب علی دے سر تے رکھ دیتی ہے. علی دے ہاتھ اندر تلوار میرے نبی نے پکڑا دیتی ہے. فرمایا علی ہون جا میدان اندر. انج جناب علی گئے نے. فرمایا اے مرحب گل سن لے, تو تیناں گلاں اندر ایک گل مان لینا میں, انج کر اسلام قبول کر لے. علی جے اسلام قبول کرنا ہوندا 500 کلومیٹر دا فاصلہ طے کر کے نہ آندا. علی فرماندے نے انج کرنا اے جناب اللہ واپس مڑ جا. اے مرحب بڑی جرت نال آندا وے, اگر میں واپس مڑ کے آنا امر آخد ہے مینوں مدین مکے دیاں عورتاں گلاں کرن گیاں. علی تو واپس مڑ جا. جناب علی نے فرمایا تینوں مکے دیاں عورتاں گلاں کرن گیاں, تخیل آپ دے اندر سوال دے کرو نا. جناب علی فرماندے ہون گے اوے تینوں مکے دیاں عورتاں گلاں کرن گیاں. علی واپس مڑ گیا تے جنت دیاں حوراں گلاں کرن گیاں. انج جناب علی میدان اندر آئے نے. فرمایا امر وار کر لے. امر نے وار کیتا وے. علی المرتضیٰ نے جرت دے نال وار ڈکیا وے. فرمایا دوجی مرتبہ بھی وار کر لے. دوجی مرتبہ بھی وار کیتا. اوے مرحبا اپنا چاہ پورا کر لے. تیجی مرتبہ بھی وار کر لے. امر نے وار کیتا وے, کچھ ہاتھ نہیں آیا. جناب علی نے فرمایا او امر تیار ہو جا. انج تلوار اٹھائیے, انج تلوار دی سر ماریے. امر دا سر دن تو جدا ہو گیا. نالے میرے نبی دے صحابہ نعرہ تکبیر بلند کر دینے اللہ اکبر اللہ اکبر. اوہ کتنا اعزاز ملیا جناب علی نو. اے جدو میرے نبی پاک دے صحابہ مدینے اندر گئے نے, آقا انصار دے صحابہ نو آپس اندر انصار دے مہاجرینو بھائی بھائی بنا رہے نے. انج جدو سارے مہاجر دے انصار بھائی بھائی بن گئے, جناب علی کھڑے نے انج پریشان ہو گئے نے. میرے نبی نے فرمایا علی پریشان کیوں میں؟ عرض کر دینے سونے میرا بھائی کسے نو نہیں بنایا رے. میرے نبی پاک نے فرمایا علی پریشان نہ ہو, علی تو میں محمد دا بھائی ہے. فرمایا علی تو میرے واسطے انجے جی میں موسیٰ واسطے انہوں دا بھائی ہارون ہویا کرتا سی. ہوئے علی سونا کے در قرارے, علی سونا کے در قرارے. ہوئے سونا حسن سڈا سردارے, ہوئے ساڑے دل دی حسین بہارے. جنوں اینا نال پیارے اندہ بیڑا پارے, اندہ بیڑا پارے. ہوئے علی سونا غدر قرارے, سونا حسن صدا سردارے. ہوئے ساڑے دل دی حسین بغارے, جنوں اینا نال پیارے اندہ بیڑا پارے, اندہ بیڑا پارے. وہ نبی پاک دائلے بیت جڑا سانو جان تو ود کے پیارے. سو رب دی دعا جگانا وچ ساڈی اکھیاں دا اتارے. ہیں دین دے روشن ستارے, ہیں دین دے روشن ستارے. جنہ لہو نال چمن سوارے, جنہ لہو نال چمن سوارے. جنوں اینا نال پیارے اندہ بیڑا پارے, اندہ بیڑا پارے. اللہ جناب علی نال پکی سچی محبت نصیب فرمائے. اللہ اکبر زندہ باد. ماشاءاللہ بڑے ہی پیارا خطاب فرما رہی سن فضیلت الشیخ حضرت مولانا قاری شہادت علی عثمانی صاحب. تو الحمدللہ یقین کرو انعام اللہ عثمانی صاحب دی نہ لوڑا تھوڑا پوریاں کر دیتیاں نے. باقی انہوں نے تے اللہ پاک نے عزت بڑی عطا فرمائی ہے. ہنے ہی میرا رابطہ ہویا انعام اللہ عثمانی صاحب نال. تو لاہور دے اندر بہت زیادہ بارش آ رہی اور باقاعدہ انہیں قسم اٹھا کے گیا ہے, کہتے اگر تسی 1 گھنٹہ انتظار کر سکتے ہو, تقریباً 15 منٹ ہو گئے نے. میں کہا جی نہیں گھنٹہ اسی ویٹ نہیں کر سکتے, ساڈا پروگرام ختم ہون لگا ہے, تسی اپنے گھر چل دو, بڑی مہربانی.